سنو دوستو، حدیث پاک بیان کی تھی امام ابن اساکر نے تاریخ دے اندر، اور یہ حدیث بیان کی تھی امام ابو نعیم نے دلائل النبوت دے اندر، یہ حدیث بیان کی تھی امام طبرانی نے المعجم دے اندر، یہ حدیث بیان کی تھی امام یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ نے حجت اللہ العالمین دے اندر، صحابی رسول حضرت سیدنا ابو قحافہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راویین بیان فرمیدن کہ کانا بدو اسلامی انی کنت یتیمن بین امی و خالتی وکنت اراش ویحات لی فکانت امی و خالتی کثیرا ما تقول یا بنیا لا تمر الى الرجل تانی النبی صلی اللہ تعالی علیہ وسلم فیغویک ویدلک فکنت اخرج الى المرأة واترک شویحاتی وآت النبی صلی اللہ تعالی علیہ وسلم فلا ازال عنده اسمع منہ ثم روح وغنمن دمرا یابسات الدروع فقالت امی وخالتی یا بنی مال غنمک فقلت ما ادری ثم فعلت فی اليوم الثانی كذلك ثم عدت الیہ فی اليوم الثالث فاسلمت وشکوت الیہ امر امی وخالتی وغنمی فقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم جینی بشیاہ فجئته بهن فمسح دروعهن وظهورهن ودعا فيهن بالبركة فامتلأنا شهما ولبنا فدخلت على أمي وخالتي بهن فقالت أمي وخالتي يا بني هكذا فرع فأخبرتهما فأسلمت هي وأمي فقال لما بايعنا رسول الله صلی اللہ تعالی علیہ وسلم ورجعنا من عنده منصرفین فقالت امی وخالتی یا بنی ما رأینا مثل هذا الرجل ولا احسن منه وجها ولا انقى ثوبا ولا الین کلاما رأینا کأن النور یخرج من فیہ۔ اے حدیث پاک دے الفاظ ہم میں پڑھے ہی واسطے ہم تاکہ میں کو پڑھن دا ثواب مل پوے تو کو سنن دا ثواب مل پوے۔ سنو دوستو، حضرت ابو قحافہ فرمیدن قالا کان بدو اسلامی انی کنت یتیمن بین امی و خالتی، فرمیدن میں چھوٹا ہم بچپن کنو گزرتے جنا لڑکپن دے دور دے وچ گیا، میرا ابا فوت تھی گئے، سر کنو چھاں اٹھی گئی ہے تے میں یتیم تھی گیا، میرے گھر دے وچ کون ہوندا، میری اماں ہوندی ہے، میری خالہ ہوندی ہے، گھر دے سربراہ ہوندے ہن تے ہکڑی اماں میں کو سدیا خالہ میں کو سدیا، فرمایا پتر جے تک تیرا ابا جیندا ہا گھر دا انتظام وہ کریندا ہا تو بچپن دے وچ ہوے تے کو فکر نہ ہوندی ہے تے گھر دا سلسلہ چلدا رہ ویندا، ہن تو تھی گئی یتیم تے گھر دا انتظام طے کرنا ہے، ذمہ واری تیرے اوتے، گھر دا بڑا ہن تو وہی اج کرو بات طے کیا کرنا ہے، کون تو اراش ویحات لی، ابا تیرا بکرا چریندا ہا، کھیر بھی چیندے آسے، گوشت بھی چیندے آسے، بکرے دا کاروبار کریندے آسے تے گھر دا سسٹم چلدا ہا، ہن ابا تیرا فوت تھی گئے، ذمہ داری تیرے اوتے ہے، اج کنو بعد بکرے دا اجر تے چراونا ہے تے توجہ دے نال چراونا ہے، گھر دا سلسلہ چلاونا ہے۔ دوست پیو تے ماں جیندے ہوویں سر دے اوتے چھاں کھڑی ہوندی ہے، زمانے دی دھوپ تنگ نہیں کریندی تے جڑا ابا ٹر ونجے چھاں ہٹ ویندی ہے، زمانے دا ذمہ داریاں مجبوریاں تے بوجھ سر دے اوتے آ ویندے، بول کے سلطان الکاملین عارف کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش قادری رحمت اللہ تعالی علیہ کھڑی شریف دے پنجابی زبان دے صوفی شاعر نے دو شعریں دے وچ پیو تے ماں دی عظمت بیان کیتی، او آدن باپ مرے تے سر ننگا ہوندا تے ویر مرن
کنڈ خالی تے ماوا باج محمد بخشا او کون کرے رکھوالی تے ویر ویرا دے درد ونڈا دے تے ویر ویرا دیا باواں اور باپ سرا دے تاج محمد تے ماما ٹھنڈی تو بولو صبح فرمدن اماں میں کو سجا خالہ میں کو سجا ہو کہ آج کرو بعد سلسلہ تین چلاونا ہے کردہ لیکن کانت خالتی و امی کثیرا ما تقول یا بنی لا تمر الى الرجل تان النبی صلی اللہ علیہ وسلم فیغویکا ویدلکا رات کو اما سجا ماسی سجا ہوا کہ سویرے کنو بکرا چراون پیدا کم میں تے انہیں کو چنگی جا دے اتے چراونا ہے چنگی چراگا دے وچ انہیں کو خوب رجاونا ہے کھواونا ہے پلاونا ہے گھماونا ہے پھراونا ہے ایک کھیر بڑے سن تے گھر دا سلسلہ چل سے لیکن پتر ایک چیز دا خیال رکھی تو ساری نصیحت ہے کہ لا تمر الى الرجل اتھا مکے دے وچ ایک بندہ آیا ودے نویں دین دا بانی ہے وہ آدھے بت پرستی چھوڑو تے ایک اللہ دی عبادت کرو نویں دین دا بانی لوگ آدھے اتنا جادوگر ہے اتنا اندے چہرے تے وچ کشش ہے اندی آواز وچ کشش ہے کہ جیڑا ان کو دیکھ دے اندہ دیوانہ تھی دے پیو دادے دے مذہب کو چھوڑ دے اے سال ہا سال کئی سو سال کنو اسا خاندانی بت پرستی کریں دے پیسے اتنے سارے خدا ہیں تے ان کو چھوڑ دے تے ہوں ایک خدا آلے او بندے دا جڑا دین ہے ہوں کو من گندے تے ہوں دا کلمہ پڑھ گندے تائیں پتر انہیں نہیں مجھنا اماں تے ماسی نصیحت کی تھی سویرے کنو بکرا چرا لیکن ہوں رستے تے نہیں منجنا جتھا او نویں دین دا بانی حضور پاک صلی اللہ علیہ وسلم دے بارے او آکھ دے پیان پتہ نہ ہاں جو آپ کون ہیں نبی ہیں رسول ہیں بس لوگ ہی نہ سنے ہویاں گالیاں جو اے نویں دین دا بانی ہے تے جڑا کو دیکھ دے او جادو دے ذریعے کو اپنا بڑا کیندے دوستو عربی زبان وچ مثال دے دین ضرب المثل اکھان ہے آدن کے الانسان حریصن فیما منع بندے دی فطرت ہے کہ ہم کو جتھوں روکو انہیں زیادہ ویندے کیوں ویندے آدھے یار ونیا تا صحیح دیکھا تا صحیح بھی لوگ کیوں رکے دیں کوئی راستہ ہے جو لوگ رکے دیں حضرت ابو قرصافہ فرمیدن اماں کہ ماسی رات کو میں کو سمجھایا وہ سم گیا انہیں آکھا سویرے رستے تے نہیں بننا بے رستے تے بننا ہے بکریاں چراونے ہیں لیکن میں نہ سوتا ہوں میں سوچیندہ رہ گیا یارو کہ جاؤ سے جن کو دیکھتے لوگوں دے دیوانے تھے نہ سویر تھی وے تا بنیا دیکھا تا صحیح ہوگی شخصیت کیا جادو ہے کیا کمال ہے ملتے بولو سبحان سنو دوست حضرت ابو قرصافہ فرمیدن فَكُنْتُ أَخْرُجُ إِلَى الْمَرْعَى سویر تھئیے اما تے ماسی والا نصیحت فرمائیے نصیحت سنتے ٹر پیا بکرے دا جڑگی دا ہو جائے میں آکھے آج ویسا چراگا دے اتے سیر کرے سا بکرا چرے سا کھوے سا پلوے سا لیکن دل دے اندر خیال ہے اون رستے دے اتے توجہ جتھا نویں دین دا بانیے دیکھا تا صحیح کہ اون دے اندر کشش کتنی ہے اون دے اندر کمال کیا ہے جادو کیا ہے پر میں دے رستے دے اتے بندہ ہا پوچھے یار کوئی تھا نویں دین دا بانیے او آکھے نا منو رستے دے اتے تو بھی پیو ڈارے دے دین کو چھوڑ دے سے تے ہوں دا دیوانہ تھی ویسے مولا فرمیدن او جو روکے دل چ مزید کشش ود گئی ہے دیکھا تا صحیح راز کیا ہے فرمیدن اگو بے بندے کنو پوچھے او بھی روکے فرمیدن تریجے بندے کنو جدا پوچھے آنکھیں سامنے دیکھ پہاڑ دے دامن دے وچ سرکار دو عالم علیہ السلام تشریف فرمائن چند صحابہ کرام بھی بیٹھن ابتدائی اسلام دا زمانہ ہے سرکار اللہ دا پیغام پہنچے دے بیٹھن فرمیدن اترک شویہاتی جی میں ہوں رستے تے گیا
حضور دے چہرے کو ڈٹھے چہرہ مصطفیٰ دے اتے دید پئیے تے میری اکھ تھی چہرے تے لگ تے کھڑ گئیے اترک شوئے ہاتھی بکرے دا ہوش نہیں رہ گیا میں آکھے یار میں اے چہرے کو جے کو ڈٹھے اج تک یو جا سونا ڈٹھا کہنی فرمے دن آت النبیہ پیر خود بخود ٹر دے گن سرکار دی محفل دے وچ وانتے بہ گیا فلا ازال عندہ اسماء منہ کتنی دیر بیٹھا فرمے دن سویرے سویرے حضور دی محفل وچ پہنچا شام تک سرکار دی محفل دے وچ بیٹھا رہ گیا حضور گفتگو فرمیندے رہ گئے میرے کنے کنو دل دے اتے گال اترتی رہ گئی ہے سرکار دے چہرے کو دیکھتا رہ گیا اکھی کنو حضور دی صورت دل دے اتے اترتی رہ گئی ہے نہ دنیا دا ہوش نہ جہان دا نہ بکرے دا نہ گھر دا نہ بکھ نہ ترے بس سرکار دی زیارت کیتی تے جڑا حضور دے چہرے دی گال آوے تے بول پہ سلطان العاشقین خواجہ خواجگاں شہنشاہ تصوف کوٹ دا گھوٹ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ سرکار دی زیارت کیتی تے اپنی کافی دے اندر بیان کیتا فرمے دن کیا ریت پریت سکھائی ہے کیا ریت پریت سکھائی ہے سب دسدا حسن خدائی ہے کیا ریت پریت سکھائی ہے سب دسدا حسن خدائی ہے دس دی یار مٹھل دی صورت کل تصویر اتے کل مورت مل تو بولو سبحان اللہ کوئی فارسی دا کلام نہیں نہ کوئی پشتو دا ہے اس سرائکی زبان دے صوفی شاعر سرائکی اولیاء دے سردار حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ دی کافی جو حضور دی صورت دا بیان ہے فرمیدن دس دی یار مٹھل دی صورت کل تصویر اتے کل مورت ہر ویلے ہے شگن مہورت غیر دی خبر نہ کائی ہے کیا ریت پریت سکھائی ہے سب دسدا حسن خدائی ہے بولو سبحان اللہ